Bismillahirrahmanirrahim. Inna ma yuridullahu liyuzhiba ankumur rijsa ahlal bayti wa yutahhirakum tathira. Rahim Rahman bin Niyaz Badshah اپنی ذات ذل جلال والی کرام دا صدقہ رسالت بنا دی رسالت دا صدقہ ولایت بنا دی ولایت دا صدقہ نگبان رسالت دی عزت دا صدقہ فاتح شام آقازادی دی طہارت دا صدقہ ولی الاسر مالک دی غیبت کبرا دا صدقہ علم والے سخی دی وفا دا صدقہ تمام حاضرین دی نوکری حاضری قبول فرما رحیم رحمان اللہ علی ولی اللہ پڑھن والے دی حفاظت فرما علی ولی اللہ پڑھن والے طالب علم بچیاں نوں کامیابی عطا فرما جنہاں کول گھر نہیں ہم شکل پیغمبر مولا دی جاگیر دا صدقہ خوبصورت گھر عطا فرما جنہاں کول اولاد نہیں ماتمی اولاد عطا فرما بیمار مومنین نوں صحت کاملہ عطا فرما مقروض عزاداراں دی والی خراسان دے خزانے چو خاص امداد فرما میرے نہایت ہی واجب المقام سادات و زامدہ پر خلوص تمام خرچ اخراجات لنگر نیاز اظہار مودت نماز عشق سجدہ ذکر مصلی ماتم مالکہ باب حتہ اکیلہ بنی حاشم موسنہ توحید و رسالت و ولایت عالم غیر معلمہ ملکہ شریعت وجہ عصمت صدیقت القبرہ حجاب توحید مالکہ کن فیکون خالق نہج البلاغہ امام دے اسم مولد زینت بی بی اپنے علم والے ویر دے پاک پرچم توحید دا صدقہ بارگاہ مولد قبول و منظور فرما مالک الملک ملک پاکستان دی حفاظت فرما فوج پاکستان نو ثابت قدمی عطا فرما جتنی پولیس انتظامیہ عزاداراں نال تعاون کر رہی ہے انہاں دی حفاظت فرما ساڑھے کوڑ الفاظ دی کمی ہے تیری ذات دلان دے رازان تو آشنا ہے ساڑھا کاسا چھوٹا ہے تیری خیرات زیادہ ہے علی والیان دا کاسا ولایت امیر المومنین نال اور غم نواب کربلا نال پر فرما جیندہ جیندہ دل ہے وارث ممبر دا ظہور جلدی ہو جائے پڑھو صلوات با آواز بلند اجازت ہے حضور والا بسم اللہ سے عظیم شخصیات خطاب فرما گئیں عظیم شخصیات ممبر پاک دی بارگاہ وچ حاضر سب تو چھوٹا طالب علم ہون دی حیثیت نال تھوڑا جتنا سبق سنا کے میں دعا حاصل کرنا چاہوں اگ مٹی پانی ہوا نال بنی ہوئی مخلوق ان ہستیاں دے اس میں مولا تے کما حق ہو تلاوت نہیں کر سکتی جن ہستیاں دے قصیدے دا نام قرآن ذاکر دا نام اللہ ہے حبیب رضا ان ہستیاں دا کتنا کو ذکر کر سکتا ہے جن ہستیاں دے ویڑے دے رسم و رواج دا نام شریعت ہے انسان ان ہستیاں دی کتنی کو تعریف کر سکتا ہے جنہ ہستیاں دے گھر دے جھاڑو دا نام یطہرکم تطہیرا نماز عشق ہے ہر بندہ اپنے اپنے رنگ ڈھنگ نال ادا کر رہے ہیں بادشاہ سب دی قبول اور منظور فرماون تقریباً ہر ممبر تے میں گزارش کردہ رہنا چاہوں صاحب قبلہ جیسی نیت ویسی مراد جیسا کاسا ویسی خیرات جیسی نیت ویسی مراد جیسا کاسا ویسی خیرات نیت بلند ہائی تمہارا جل بہرین دے موتیاں فرمایا سلمان ساڈا نانے نیت بلند ہائی تے جنت دے وارساں فرمایا بلال ساڈا نانے نیت بلند ہائی تے کائنات دے وارساں
دختر مصطفیٰ دی موجودگی اچ فرمایا فضہ ساڈی ماں جیسا کاسا ویسی خیرات. مہربانی سے رات اس ویلے میں دعا کر رہا ہوں سرکار محسن نقوی آل اللہ مقامو مالک انہاں دی قبر تے رحمت فرما درجات بلند فرما تواڈے مرحومین دے مولا درجات بلند فرما. شیر ایک میں بھیجن لگا جناب تک میرا سردار اجازت ہے جی خان صاحب ایک شیر تلاوت کرن لگا خالق خاک شفا سخی حسین بادشاہ تیرے تے میرے مولا فرمایا وہی بغیر خدا سے کلام کرتا ہوں. مہربانی پورے پنجاب دا مجمع مصرا میں چھوٹا تو نہیں پڑے سوچی پہ گئے ہو. اے پچھلے دنوں ایک بحث جاری سی اگلے مصرے چیپٹر کلوز ہے. بادشاہ فرمایا وہی بغیر خدا سے کلام کرتا ہوں میں اپنے ہر کو علیہ السلام کرتا ہوں. انہاں ہتھاں نوں سلام ہے جن دے ساواں دا مالک حسین حیدری. خیرات مل گئی جناب مہربانی سر. وہی بغیر خدا سے کلام کرتا ہوں میں اپنے حر کو علیہ السلام کرتا ہوں. جڑا بادشاہ یزید دی فوج دے سالار نو اپنے قدمے چ لیا کے علیہ السلام کر دے وے اس نو حسین آ دے. ہر ویلے فتوی دی کتاب گرم نہ رکھیا کر. ڈیرا انسان دے اندر ہوندا ہے. وضو کر کے قرآن سر تے رکھ کے فیصلہ آپ بھی کرنا جیڑا علیہ السلام کر دے وے او آپ کی ہوندا ہے. ان ہتھاں نوں سلام ہے حبیب رضا دا. بہت شکریہ. جیڑا علیہ السلام کر دے وے مہربانی سو مہربانی حضور والا سیدہ راضی ہو. بہت جلدی دو شیر. بدن پہ جان کے جتنے بھی زخم گہرے ہیں سرکار جان اجازت منگی مولا نے اذن شہادت عطا فرمایا اذن جنگ نہیں. میں جان بوجھ کے مشکل گفتگو شروع کی. اذن شہادت اذن جنگ نہیں. پابندی صرف جناب عباس تے نہیں پابندی شہزادہ علی اصغر تے بھی. پابندی سرکار جان تے بھی ہے. پابندی سرکار مسلم بن اوسیا تے بھی ہے. دو مصرے حضور نظر کر دیوا کرم حسین نے کیا کہ خود چلے آئے وگرنہ جان ہی کافی تھے کربلا کے لیے. کیا میں آ رہے نا لوگوں کا کیا میں آ رہے. بسم اللہ بابا جی نا صاحب اذن شہادت اذن جنگ نہیں. سرکار جان سلام کیتا میدان چائے اجر رسالت پیش کیتا زین تو اترے مولا آئے سر چایا زانو تے رکھیا جناب جان سجے ویکھیا کھبے ویکھیا بادشاہ فرمایا جان کی تلاش کر رہے.
مالک میں اپنی پوری زندگی وچ اے خوشبو محسوس نہیں کی تھی جڑی ہن کر رہا ہوں، متھا چم کے حسین آدن اے ساری خوشبو اج تیرے خون چو آ رہی، وہ ہاتھ شیعہ دا نہیں جڑا اس ویلے بلند نہیں، شاباش اچا بولو حیدری سلام میرا دعا میرا سردار علی والے نے کیا بات، یہ خوشبو آج تیرے خون چو آ رہی مالک بسم اللہ گفتگو جاری اکثریت سامعین دی ہوئے جڑے محسن صاحب نو سن کے تے جوان ہو گئے، میں اج دو مصرے رتیاں سجدہ پڑھن لگا، زمین کربلا نے بار بار بارگاہ امام وچ التجا کیتی، نبی آئے چلے گئے، پیغمبر آئے چلے گئے، رسول آئے چلے گئے، وڈے وڈے بندے آئے چلے گئے، آباد نہیں کر سکے، میں واحد زمین ہاں جڑی اپنے آپ نو پستی دی آخری منزل تے سمجھ رہی ہاں، مالک میرا کی بنے گا، بے نیاز دے بے نیاز نمائندے فرمایا زمین کا ٹکڑا بچانا میرا معیار نہیں، نقوی صاحب زمین کا ٹکڑا بچانا میرا معیار نہیں، میرا یہ جان ہے کافی تیری شفا کے لیے، آپ جی ہیں یا علی اللہ، گفتگو جاری فوجش کی آئے چوں پانچ سات افراد لانتی اگے آئے، ادن حسین تینوں کیڑی گل تے مان ہے، ادھر لکھاں دی تعداد 71 یا 72 تہاڈی فوج، 6 مہینے دے بچے، 80-85 سال دے ضعیف، ادھر زندگی ادھر موت، چند لمحات تو بعد تیری فوج ختم ہو جائے گی، حبیب ابن مظاہر سر چٹا ابرو لٹکے داڑی چٹی کمر جھکی، یہ جان آخری سانس تیرے زانوں تے لے رہے، حسین اجے بھی وقت ہے بیعت کرو، مصطفی اکھاں بلند کر کے والی کربلا فرمائے خاموش، بدن پہ جان کے جتنے بھی زخم گہرے ہیں خوشی میں آہ نہ بدلے تو میں حسین نہیں، بدن پہ حبیب رضا دی اوقات تو زیادہ داد ہو گئی، حبیب رضا دی حیثیت تو زیادہ دعا ہو گئی، بدن پہ جان کے جتنے بھی زخم گہرے ہیں خوشی میں آہ نہ بدلے بولو تو میں حسین نہیں، خوشی میں آہ نہ بدلے تو میں حسین نہیں، چوتھے مصرے دے امتحان سب دا خوشی میں آہ نہ بدلے تو میں حسین نہیں، میرے مولا فرمایا میرے حبیب کے ابرو کی ایک جنبش سے فرات راہ نہ بدلے تو میں حسین نہیں، فرات راہ نہ بدلے آپ جی تو میں حسین نہیں، مولا فرمائے میرے عباس کو میرا اگر اشارہ ہو، میرے عباس کو میرا اگر اشارہ ہو تیری سپاہ نہ بدلے تو میں حسین نہیں، بس حاضری میرا خیال ہے میری ہو گئی، ایک نظم تو میں جناب نو چکے، جی جی مجال نہیں جناب، جی میرا سہی جی بسم اللہ
مولا خیر کرے جی. آؤ جی. کوشش میں کر رہا کہ تواڈے معیار دے مطابق چند مصرے میں تلاوت کر سکا. ہے نا اجازت جناب؟ ہدیہ صلوات. پھر بھی آواز بلند صلوات. آؤ جناب. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے. شب عاشور دشت کربلا نواب کربلا دا خیمہ یعنی دفتر توحید. ٹوینٹی ٹوینٹی والے بندے کا تو مذاکر ہی نہیں. وہ بشاک اٹھ کے ٹر جائے. ہاں جی وہ دور مک آئے انشاءاللہ. 2020 والے ذاکر بھی تے 2020 والے مجمع بھی تہن مولا پوچھے گا. بہت مہربانیاں. قبر چ کسے بانی نہیں آنا. قبر چ کسے ذاکر نہیں آنا. ریت ساری علی دی. مولا فرمایا بسم اللہ غور صاحب پتران دی زندگی ہوئے حیدری. مولا فرمایا عباس جی فخر الیاس میرے صحاب نو بلاؤ. آ گئے قطار اچ کھلو گئے. خطبہ جاری جی بسم اللہ. مولا فرمایا زندگی جتنی آکھو میں حسین دینا. رزق جتنا آکھو میں حسین دینا. جنتی رسید جنتی بشارت میں حسین دینا. اتنے اختیارات میں حسین رکھ دا جے تہاڈا دل ہووے نا میں ہن پردے ہٹا کے جڑے تہاڈے گھر جنت اچ نے انہاں دی زیارت کروا دوں. اپنے راضی ہون دی دلیل پیش کرنا. بیعت دا ہاتھ میں تہاڈے تو چاہ لینا. چراغ بجھا دینا تواڈے پاسے کنڈ کر رہے ہیں. ٹائم دینا. زندگی بچاؤ. جیڑا جیڑا جانا چاہے چلا جائے. جیڑا جیڑا جانا چاہے چلا جائے. چراغ بجھ گیا ہے اندھیرا ہے. جیڑا جیڑا جانا چاہے چلا جائے. کیونکہ لا اکراہ فی الدین دین اچ جبر نہیں میں خود دینا. سبحان اللہ سبحان اللہ. میں خود ہی نا مہربانی. چراغ بجھ گئے تھوڑا ٹائم دیتا. سخی فرمایا عباس دوبارہ چراغ روشن کرو. روشنی دے پروردگار نے چراغ دی روشنی اچ اضافہ کیتا. اے رتیاں سیدہ اے رتیاں سیدہ اے سیال کوٹ مہربانی. چراغ دی روشنی اچ اضافہ ہویا. مولا ویکھیا تے سارے موجود. لو جی ہن میں امتحان لین لگا اپنے سامعین دا. چور صاحب توجہ رہے. نقوی صاحب چراغ ہویا روشن. یہ سارے انج ویکھن لگ پئے. جناب عباس آدن حبیب جون مسلم ایک کی تلاش کر رہے ہو. انج کر گیا دن علما والے بادشاہ جدو تک اس خیمے چو باہر سا سایہ ہے سی ہن سایہ کوئی نہیں.
شاباش ہاتھ بلند کرو سارا مجمع حیدری زندگی ہوئے ہن سایہ کوئی نہیں علم والے بادشاہ فرمائے تو انہوں اپنا سایہ کیویں نظر آوے تو انہوں حسین اپنے اندر جذب کر چکا ہے بادشاہ فرمایا میں راضی ہاں بار بار کہہ رہے ہیں جانا جاؤ چلے جاؤ انج کر کے نہ بادشاہ امر ہوئے نا تے اپنے ہاتھ نال اپنی گردن کٹ کے تیری نالائن تے رکھ دے اٹھن حسین ساری قطار دے پاسے ویکھ اچھا راضیاں کل دن چڑھے گا رات آخری ہے کل دن چڑھے گا موت دا بازار گرم ہو جائے گا تے میری گل یاد رکھنا کریں گے زیست نہ پیاری نہ سر جھکائیں گے کریں گے زیست اس ویلے دا صدقہ تے راحت کسے دا محتاج نہ ہوئے پورے ملک دے علی والے علی شہد واسطے اچھا نارا حیدری جھکائیں گے کریں گے جیس نہ پیاری نہ سر جھکائیں گے قدم قدم سے ملا کر قدم اٹھائیں گے کریں گے جیس نہ پیاری نہ سر جھکائیں گے گاہِ معصوم اٹھی سرکار حبیب دے چہرے تھے مالک فرمائے حبیب تسی جانا چاہو چلے جاؤ میں راضی ہاں تسی واحد صحابی ہو انہ سارے آئے چوں جڑے بیاک وقت پنج تن پاک دے صحابی ہو میں راضی ہاں تو آڈا سار چٹا ہے ابرو لٹک گئے داڑی چٹی ہے پلکاں چٹی ہیں کمر تو آڈی زاکری رمز پیش کرنا چاہنا اے جنابے جاؤں دا ہاتھ پھڑ کے نا جنابے حبیب خیمے چو باہر آئے دو لکڑ دے کلے لے اے جنہ نال خیمہ لائی دے ایک ایتھے رکھیا ایک پچھے رکھیا تے جنابے جاؤں نو آدن جاؤں اے ذرا میری پگ نال میری کمر کس کے بندے انج کر کے نا انج کر کے انج بالکل ہو کے حسین بادشاہ دے سامنے کہا دن مولا ہن ویکھو ہن ٹھیک ہے بادشاہ ہن ٹھیک ہے نہایت توجہ جڑے اردو ادب نال ریلیٹڈ لوگ نقوی صاحب نہایت توجہ انج کھلو کے انج کھلو کے جو شیخ جناب حبیب ابن مظہر ادن مولا وعدہ ہویا سینہ کی نوک پہلا بیک کی صدا ہوگی سینہ کی نوک پہلا بیک کی صدا ہوگی علی کے لال ہمیں جب کہیں بلا اجے کچھ بندیاں نے مہد بلند نہیں ویکھے نہایت توجہ عزت والے عزدار و سادات مومنین چور صاحب نہایت توجہ جناب جاؤن اگے بدے اکبر دے بابا دے قدمہ دے دو بے اتھلا گدن بعد شبادہ ہویا کوئی بھی ظلم کی آندھی بجھا سکے نہ جسے ہر علی والا سار چاہے ہر علی والا بجھا سکے ہم اپنے خون سے روشن دیئے جلائیں گے ہم اپنے خون
بہت مہربانی یقین کرو حق ادا کیتا تسا تہاڈی خوش آمد نہیں اتنا سونا سن رہے ہو رات اس ویلے علم والا سخی تو ان کسے دا محتاج نہ کرے علم والا سخی تہاڈیاں دعاواں قبول کرے تہاڈیاں حویلیاں تہاڈے گھر آباد رہن ام البنین دا لاجپال پتر تیری نسل نو کسے دا محتاج نہ کرے ہن میں شیر پڑھنا نہیں چاہندا جناب دے دلاں تے نقش کرنا چاہنا سارے صحابی گزرے علم والے بادشاہ نگرانے تطہیر فخر انما مقصد معراج ناز امامت اعتماد امامت کمر بنی ہاشم باب الحوائج نتیجہ پنج تن یا انجا کھا پناہ گاہ حسین عباس سرکار عباس نقوی صاحب اگے آئے حسین بادشاہ دے قدماں تے ہاتھ لا کے ایک وعدہ ہویا کیا حسین سے وعدہ دعا زہرا نے کٹا کے ہاتھ بھی تیرا علم اٹھا جناب کلندر دے دیوانے جیندے رہو وسدے رہو میں نوکر جناب دا بندے آدے نے سندھ محمد بن قاسم فتح کیتا ہے جی سندھ محمد بن قاسم فتح کیتا ہے چلنا میرے نال سندھ تے اکھا نال ویخ انہ تے کوئی نہیں جے ہر دروازے کے تلوار ہے تے پھر محمد بن قاسم فتح کیتا ہے جے ہر گھر تے علم ہے تے پھر کلندر فتح کیتا ہے اللہ شان دے اد وشکار بھین انج کھڑیے بس کتنے بھرا جندہ ایک مر جائے نا چاچا جی انہوں ہاتھ دی رکھی شے بھرا نو بھین انج کھڑیے بی بی آدم و ویر بھرا نو وین ایک اکبر دا بابا ایک وین میں کیڑے کیڑے بھرا نو کراں یہ ندیاں داڑیاں چٹیاں ہو گئی رو رو کے جوانا اٹھ بھراں دیاں کٹیاں رگائی چو اکو آواز آئیے بہن سانو رہن دے حسین نورو تے اچھا وین کر گیا دیے وے ویر بہن ملن آئیے صدقے بھائی صدقے تیرا
رات اس ویلے انج رونا تیرے تے کرمے 18 پھراواں دی بہن دا جی سیدادہ رومن تے پابندی آئی تھوڑی جتنی آواز زیادہ کرے جو بھائی جان رومن تے پابندی آئی بہن بھرا نو رائی رو سکدی ماں پتر نو نہیں رو سکدی ہاتھ بدے ہوئے ظالماں دے ہاتھ چ نیزے ہن ظالماں دے ہاتھ چ لوہے دے تازیانے ہن 18 بھراواں دی بہن انج اپنی بہنا دا چہرہ ڈٹھا ہے چپ کھڑیاں نے مقتل اچ کھلو گے دعا منگ لویں بھائی مقتل اچ کھلو گے اون تے محمد دی ماں اک وین کیتا ہے تے گل کیڑی آکھی ہے یا حسین کی مجلس کوئی کرائے گا اپنے بھائی کو رونے وہاں بھجائیں گے پتر قربان کرا اپنے بھائی کو رونے وہاں بھجائیں گے نوکری بابا اپنے بھائی کو رونے وہاں بھجائیں گے آجا ہے حسین کی مجلس کوئی اپنے بھائی کو رونے وہاں پہ جائیں گے اٹھیاں نہیں اٹھائیں گے ایویں گل ہے ظلم شروع ہوا ہے اتنی دیر تک نہیں اٹھیاں جدوں تک کپڑیاں دا رنگ تبدیل نہیں ہویا ایک بی بی مقتل اچ رہ گئی پوچھ حبیب رضا کون ہے جن پیو دے سینے دے بغیر نیندر نہیں آندی جنہ جھولیاں چ پتر نہیں منگ لویا کٹیاں رگاں تے بوسا دیتا اس اوکھا کٹیاں رگاں چوم کے اٹھ پئی اے اصغر دی بہن پیر طیب شاہ جی انج دوے ہتھ رکھ کے علی اصغر دی بہن گل کیتی اے نبھا کے قید جو آئے دے شام کے قیدی نبھا کے قید شام کے قیدی میرا سلام ہو بابا کہ ہم نہ آئیں گے میرا سلام بابا بھی آخری سلام ہوئی بی بی آدن بابا کوئی شام سنی دیئے بی آدن بابا جند بدماش لوگے میرا سلام بس حاضری میری ہو گئی مصائب خان ذاکر بیٹھے چھٹی کل انشاءاللہ میں سیکنڈ لاسٹ پڑھاں گا سادات دا حکم میرا بڑا بھائی شوکت ناسا مجمع چ بیٹھے مولا صحت دے وے تے مولا پتراں دی زندگی کرے جڑا حسین واسطے ایک لفظ بھی لکھدا ہے نا ماں حسین دی کسے دا محتاج نہ کرے چھٹی قید رباب تے لیلا دی اے کوئی میرا کمال ہے اے کوئی تیرا کمال ہے کمال 18 بھراواں دی بہن دا ہے
اگلی سطر دے دو لفظ سنے، چھٹی قید رباب تے لیلا دی تے ایک سال دی مدت دے بعد ترے سال دی بڈڑی زہرا دی ودھا لبدا قبر سجا. تھوڑی آواز زیادہ کرو، ساؤنڈ ٹھیک کرو جی چاچا. ترے سال دی بڈڑی زہرا دی ودھا لبدا قبر قبر کر گزریا ویلا یاد بھن دی قبر نو ہے نا لگیا دے ہینڈی وچ گنتی او پنج واری میرے زخماں دی میری حاضری آئے پیادن حبیب رضا ترے سال دی تے بڈڑی کائنات وچ اکو حسین دا ویڑا جن دے وچ سارے بے موسم بڈڑے آئے. واہ واہ بھائی پیادن اپنے ہتھاں نال دفن کر کے تے قبر کیوں لبدا رہا ہے؟ میں پتر قربان کراں، زیادہ پڑھ گیا معافی دے ویا، دو وین میں کرنے، اپنی گردن دے خون نال یزید دے دروازے تے حسین زندہ باد لکھ کے باکر دے پیو نے ماما دے جنازے چاہ کے معاملہ تے رکھے. بڑے وڈے جگر دا مالک جی دی ہائے نہیں نا نکلی تے جندی اجے ہائے نہیں نکلی. نقوی صاحب جس جنازے چاہ کے رکھن اے آپ ہی تے جنازہ. شاباش شاباش، بھلا ہو شالا جوانی مانے. کربلا دے بننے تے آئے، کتھے آئے؟ کربلا دے بننے تے آئے. آلیہ دی دید پئی وی ویادن سجاد میں تے بے کفن چھڑ گئی آئی. الحمدللہ قبرہ بڑھ گئی ہے. اے سامنے کہنی قبرن اما ایک قبر میرے چاچا غازی دی، اما او سامنے قبر میرے پیو دی جڑا شیعہ ماں دی جھولی چو آیا میری اوندھے نال گل. بی بی آدن میرا لال ذرا میرے نیڑے آ، پتر دی داڑی چمی ہے تے بی بی رو کے آدن میرے ویر حسین تے غازی دی او جے کیتی اے قبر تیار تے وج آنکھوں دے دروازے تے تہاڈی زینب شکر. ماتم کرنا ماتم نہ ویلے. یا حسین یا حسین اجے بھی نہیں، شاید میں نہیں سمجھا سکیا. سجاد کہیں قبر بنائی اما بنی سدے لوگ انہوں بلایا میں شکریہ ادا کرنا. چاچا جی سجاد پیغام تو رہا ہے بنی سدیاں عورتیں کپڑے کالے سران دے برکے جتیاں کوئی نہیں انج بیٹھی جی نمازی باندھا ہے. بی بی آدن بنی سدیاں عورتیں
ایک قبرہ تو سا بنائی آئین اونے نصران تو پر کے لہائین کربلا دی مٹی چاہ کے والا چپائیے تے ماتم کیتا ہے اے آدیان اسا دفان کیتا ہے وہاں تیرے پے کے انو غربت دے کفن پوا کے تے اسا زینب بن کے وین کیتے تیرے آن دی قبر دے بی بی تو شام در گئی ہے او تیرے ہاتھ مادا آخری وین ہوگی میری حاضری اوکھی دعا منگ لوی کاظمی صاحب راضی رہے سجاد سجاد جی اماں بیٹا سب تو پہلے من ہور دی قبر تے لے چل کیا بات ہے تہاڈی ہائے دی ماواں دی جھولیاں جو تساں مصائب سنا جے میں لفظ پڑھ لیا نا صدقے ہاں آئے صدقے جائیے آئے صدقے جائیے انشاءاللہ پتران دے زندگی ہوئے میں سوال دا جواب اگے دینا آنج کر کے سجادہ دے نمہ اکبر دی قبر تے نہیں نہیں سجاد پہلے ہور دی قبر تے اما میں پوچھ سکتا کیوں علی دی دی اچھا وین کر گیا دی یہ دکھ تیری مان قبر اچھ بھی رہنا ہے ہور بھرا بن کے آیا سی میں بھین بن کے روئی نہیں جس ماتم کیتا ہے تیری جتی نو سلام ہے حبیب رضا دا اے اللہ تیری اندھیاں دے بر کے سلامت رکھے ایک ایک شہید دی قبر دے آئیں سنبھل دیا ہو بھائی دو منٹ علی اکبر دی قبر دے آئیں اکبر برچھی تیرے جگر اچ نہیں میرے جگر اچ لگے شہزادہ قاسم دی قبر دے آئیں اٹھو میرے امیر بھرا دا امیر پتر قاسم ہر شیعہ دے بیڑے چو تیری مہندی نہ نکلے من علی دی دھیم آکھے ایویں ساریاں قبراں تے شکریہ ادا کر کے بھائی جان تھوڑی آواز زیادہ کر سو اپنے برکے دے پاس ٹر پئی آن دی ماں الما والے بھرا دی قبر دے پاس ٹر پئی ایک منظر جتھے بی بی دے قدم رک گئے کچھ پکھی کچھ پرندے عباس دی قبر دا طواف کر دے ایک پکھی دی نظر پئی ہے سین دے قدماتے اکھاں بند کر کے باقی دے پکھیاں نو آدھے آؤ ٹر چلیے قبرستان دی مالک آ گئی ہے بھلا ہوئی بھلا ہوئی ایڈا سونا رونا لیا قبرستان دی مالک آ گئی ہے بیٹا ایک گل دا جواب دیو پکھی پرندہ بندے نو ویکھ لوے اڑ جاندے خان جا صاحب اڑ جاندے پرواز کر جاندے مگر اس ٹائم دی قسم اے اڑے نہیں پرواز نہیں کیتی جڑا ڈٹھے سین اکھاں بند کر کے بھج پین پکھیاں دا بھجنا دھی علی دی مٹی دے جھن پئی بی بی دا جھننا سجاد دی رٹ ود گئی ہے سجاد دن اما اللہ دے نام تے ڈساؤ پکھی تن ویکھ کے اڈے کیوں نہیں تے تساں جھن کیوں گئے ہو بی بی آدن کوئی گل پاس دے واپس بن دی مینوں پکھیاں یاد دیوائی ہے ایو گالی آدا اس گھر تو کے نہیں لگنا جس گھر زہرا نہیں آنا ماتا یا حسین حوصلہ حوصلہ دبا حوصلہ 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 اکو وین آخری وین ہر شہید کی قبر تے آلیا بی بی سلام کیتے
ود حسین دی قبر تے آئیں بی بی آدن ویر نہیں بھولدا تیرا بھجدے گھوڑے تو چپ کر کے لانا حسین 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 جس بازار چو تیرے عباس نہیں لنگنا اوتھو میں لنگ گئی ہاں حسین شام فتح ہو گئی ہاں حسین میرے کول ماں دیاں امانتاں ہن میں مدینے ویندی پیاں بہن دا آخری سلام پورے ملک دا مجمع 15 قدم تے بی بی دور گئی ہے شبیر دی قبر ہل گئی ہے 15 قدم دور کھلو کے بی بی آدن حسین جے اجے بھی نہ راضی آکھے تے ایتھوں شام ڈر جا سیدہ دا نہیں بہن تیری ایک چادر سد دین دا کج بن گئی ہے وقت قبر اچ کیوں پیا تڑپنا ہے اکبر دا بابا دا بہن اللہ دے ناں تے ایک گل دا جواب دے ہور دی قبر تے گئی ہے کہندی مرضی نال بی بی دی اپنی مرضی نال اکبر دی قبر تے کہندی مرضی نال بی بی دی اپنی مرضی نال جون دی قبر تے کہندی مرضی نال بی بی دی اپنی مرضی نال قاسم دی قبر تے کہندی مرضی نال بی بی دی اپنی مرضی نال غازی دی قبر تے گئی ہے کہندی مرضی نال بی بی علی حسین اپنی مرضی نال میری قبر تے آئی ہے کہندی مرضی نال بی بی علی حسین اپنی مرضی نال رضی علی شفیرا دے میں منت کردا دو قبراں تے جا میری مرضی نال بی بی علی حسین دس کیڑیاں دو قبراں سیدہ دے ایک واری انہاں نوں مل جڑے اکبر دی جاگیر تو باہر میری سین پتر دی قبراں تے آئی ہے امات میاں عبداللہ دی جوڑی رائی چبا ہے رائی ہے مجھے دیات را کیا دینا اکبر دی ماں اے اکبر دے نوکرے نہ سلام